حضرت گنج شکر اور گنج بخش فیض عالم اور مظہر نور خدا حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا داتا علی حجویری رحمت اللہ علیہ دے قدمین مبارک آپ دے عرص مبارک دی تقریب چ میں اور آپ احباب حاضران اللہ رب العزت دی بارگاہ چ دعا ہے کہ اللہ منوں اور آپ احباب نو حضور گنج بخش رحمت اللہ علیہ دے فیوز و برکات تو سب نو فیضیاب فرمائے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ، فرمایا اس نے علاوہ نہیں کہ اللہ تہاڈا ولی ہے اور اس دا رسول تہاڈا ولی ہے۔ آیت مبارکہ دے اتنے حصے نے یہ دسیا کہ کسے ولی نو مندہ نہ بولی، اللہ فرماندا میں اللہ بھی ولی ہاں تے میرا رسول بھی ولی ہے۔ عرض کی یا اللہ ہور کون ولی ہے؟ فرمایا والذین آمنوا، وہ لوگ جڑے اللہ اور اس کے رسول تے ایمان لے آئے۔ عرض کی یا اللہ کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے؟ فرمایا جی ایمان والے یہ نشانیاں پائیاں جامن پھر انہوں ولی سمجھے آجے۔ اور نشانیاں کھڑیاں فرمایا یقیمون الصلاۃ و یؤتون الزکاۃ و ہم راکعون، فرمایا ایمان لے آمن تو بعد اور نماز بھی قائم رکھ دن، زکاة بھی ادا کہندے نے، ہر رکھے اور رکوع دے اندر ہوندے نے۔ اس آیت مبارکہ جو اللہ نے ولی دی نشانی یہ عطا فرمائی کہ ولی او ہوندہ جڑا نمازی ہوئے، ولی او ہوندہ جڑا زکاة ادا کرے، ولی او ہوندہ کہ جڑا صرف نماز دے رکوع نہ کرے وہم راکعون، فرمایا اور راتاں نو اٹھ کے تے اوور ٹائم بھی لگاوے، کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی۔ اے او لوگ جنہاں نے اپنی زندگی دیا راتاں اپنے مالک دی بارگاہ چ جا کے گزاریاں۔ حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماندے من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین، فرمایا جڑا راتاں نو اٹھ کے قیام نہ کرے او کدے صالحین تے کاملین چوں نہیں ہو سکدا۔ بزرگ فرماندے نے کہ لگی والیاں دی اکھ نہیں لگ دی، اے رفیق تو تارے گندا رو، پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے۔ تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے۔ اے او لوگ نے جنہ دیاں راتاں اپنے مالک دی یاد وچ جاگ کے بیت گئیاں۔ سنیے قرآن، اللہ قرآن مجید وچ ولیاں دی کیویں کیویں شان پہ بیان کر دے۔ پڑھیے قرآن جے ایک واری سارے سبحان اللہ کھو بھائی۔ جیڑا داتا پیا دے قدمہ چ بیٹھ کے اپنے مقدران تے ناز پیا کر دا اچھا بولے سبحان اللہ۔ یقین کرو تسی بڑے خوش بخت ہو۔ او بغداد ایک چکر کوٹھی دا مول پیا لگے، پوچھے کوٹھی کنے دیئے؟ اکھیا 2 لکھ دینار دی۔ پتہ لگیا نال دے محلے کا ککھان دی کلی پہ وک دیئے۔ پوچھے او دا مول کنہ؟ اکھیا 2 لکھ دینار۔ اکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی۔ اکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے تے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ پتہ چلیا گوانڈ چنگا ہوئے تے انسان دا مل بد جاندہ ہے۔ تسی کڈے خوش بخت ہو کہ اس ویلے داتا علی حجویری دے گوانڈ چ بیٹھے ہوئے ہو۔ او بڑے خوش بخت جڑے اللہ والے دے قدمہ چ بہ جاون۔ ایک بار یہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے داتا صاحب دا صدقہ اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اجرات سوئے تے خواب وچ کملی والا آپ آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے ماں پلے چی داتا پیا تے کملی والے دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ ہن کامے تے رکھا جبے۔ اللہ نے رشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا۔
انہاں ساری آیات دا ترجمہ کران تے یہی بندا ہے کہ لگی والے دی اکھ نہیں لگ دی. میرا دل کردا ہے دا ترجمہ حضرت پیر باہو کولوں نہ کروا کے دیواں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آج گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی داتا صاحب دے عرس تے گیا ساں سبحان اللہ کہندا رہا. جنہیں ایک بار بھی داتا پیا دا لنگر کھادا اچھا بولے سبحان اللہ. کیونکہ سیانے کہندے نے جیدہ کھائیے او دا گائیے. جیدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عربان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا آوے تے دنے بہت حیرانی ہوں عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی ہوں کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانی. زندہ باد زندہ باد زندہ باد. آمین آمین آمین. پیر باہو فرما دینے راتی رتی انہاں نیند نہ جاوے. فرما دینے رات ساری گزر جاندی انہاں نو نیند نہیں آؤں دی. جنہ دی اکھ باہی نہ لگ جے پھر انہاں دی اکھ نہیں لگ دی. لفظ ولی دے 18 معنی نے. میں ایک معنی تے گفتگو کر کے بس اجازت چاہنی ہے. الولی الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے. جڑے کھڑے ہو میں تو انہوں نہیں کہنا بہ جاؤ پر میں اینا کہنا ہے کہ تماشے کھلو کے ویکھی دینے کملی والے دا ذکر ادب نہ بہ کے سنے دے. تماشا ویکھن آئے ہو تے کھڑے رہو حضور دا ملاد تے نبی پاک دا ذکر سنن آئے ہو تو پھر ادب نہ بیٹھ جاؤ. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں. ادب والے سارے بیٹھ جاؤ. اے داتا پیا دی بارگاہ اے ہے ہی ادب والی جا. گرامی قدر حضرات لفظ ولی دے 18 معنی نے. ایک معنی الولی الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے قریب ہوئے. اللہ بھی ولی ہے او بھی شارک دے قریب ہے. نبی بھی ولی ہے. النبی اولا بالمؤمنین من انفسہم. نبی جان تو بھی قریب ہے. ہن اے ایمان والے تے داتا صاحب بھی ولی نے اے بھی قریب نے. کنے کو قریب نے. اللہ نے حدیث قدسی دے اندر فرمایا وما یزال عبدی یتقرب الی بالنوافل. فرمایا جب بندہ میرے قریب ہو جائے نا تے نفل پڑھ پڑھ کے قریب ہو جائے. اللہ فرماندہ پھر او دے ہاتھ ہو دے ہوندے نے پکڑ میری ہوندی ہے. اللہ فرماندہ قدم ہو دے ہوندے نے میں دی چال بھی بن جانا تے قدم بھی. اللہ فرمایا پھر عطاواں میں کر دینا دعاواں او دیاں ہوندیاں نے. او کنہ کو قریب ہوندا ہے. آئیے سنیے میدان احد دے اندر ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام ہے حضرت مالک بن سنان. شام دا ویلا تے صحابہ جڑے ویلے مدینہ تے یا باب المیدان احد جو واپس آئے نا تے حضرت مالک بن سنان دی ایک چھوٹی جی بیٹی تے جڑا صحابی آوے پوچھے میرے ابو کتھے نے. صحابہ نو پتا سی تے بابا شہید ہو گئے. ہر صحابی سر تے ہاتھ رکھ کے کہندا بیٹی تیرے ابو آن والے نے
ایک صحابی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ کو لا کے بچی کندی میرے ابو کتھے نے آپ نے پتا ہے دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے عثمان غنی پہ آؤں نے انہاں کو پوچھ لوی بابا کتھے نے عثمان غنی آئے تے بچی پوچھ دی میرے بابا کتھے نے حضرت عثمان غنی نے فرمایا بیٹی میرے پیچھے مولا علی پہ آؤں نے مولا علی کو پوچھ لمی تیرے بابا کتھے نے مولا علی دی سواری آئی بچی پوچھ دی مولا علی میرے بابا کتھے نے آپ نو پتہ سی دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑے آؤ فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ آندے نے انہاں کو پوچھ لمی بابا کتھے نے جدوں صدیق اکبر دی سواری آئی بچی پوچھ دی میرے بابا کتھے نے آپ نو نہیں سی پتہ دے بابا شہید ہو گئے نے آپ نے فرمایا بیٹی روی نہ تیرے بابا میرے پیچھے پہ آندے نے ادھر صدیق دے لبا چو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جا عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے زندہ جنہوں سمجھ آئیو چاہ بولے سبحان اللہ فرمایا ساڑھا قانون بدل دا یار جھوٹا نہیں پہنا چاہیے دا او بارگاہ نے جڑے رب دے اینا قریب ہو جاندے نے کہ جو لباں چوں نکل جائے نا جو لباں چوں نکل جاوے اللہ اوہی پورا کر دیندہ ہے لوگ پوچھتے نے داتا صاحب کی لین جاؤ گے اتھے کی ہے اتھے کیوں جاندے ہو رب شاہ رگ دے قریب ہے پھر تسی داتا صاحب بابا فرید سلطان باؤ انہا ولیاں کل کی لین جاندے ہو رب فرماندہ میں شاہ رگ دے قریب ہاں اے سوندہ بھی سارے ہاں دیاں عرض کیتی یا اللہ گل بالکل ٹھیک ہے بھی تو شاہ رگ دے قریب ہیں تے سندہ بھی سارے آن دیئے پھر سانو داتا صاحب کل کیوں بھیجنا ہے اتو آواز ہے تینو داتا صاحب کل تے جانا ہی پوے گا یا اللہ کیوں فرمایا سندہ میں سارے آن دیاں پر مندہ میں پیارے آن دیاں سندہ میں سارے آن دیاں زندہ بات زندہ بات آمین آمین ہونو چاہ بولو سبحان اللہ فرمایا سندہ میں سارے آن دیاں پر مندہ میں پیارے آن دیاں اے میں ہون آیا نا تے میں نو رادہ نہیں سی پتا میں رات گیا پروگرام تے میں نو رادہ نہیں سی پتا پروگرام والے فون کر کے کیا فلان جگہ بندہ کھڑا ہے وہ تو انہوں پروگرام تے لے آوے گا میں گیا تے میں نو پوچھا دیو نے آکھا جی میں تو انہوں پروگرام تے لے جا مگا جد سے تے کیوں میں نو رادہ پتا ہے میں کہا تے نو رادہ کیوں میں پتا ہے کہنے لگا جی میں ایتھے آؤندہ جاندہ رہنا ایدہ مطلب ہے او دینا لے جائی دا جنہوں راہ دا پتا ہوئے اللہ فرماندہ فَفِرُّوا إِلَى اللَّهِ اللہ والا دوڑو میں تے تُسی دوڑ پہ آکھیا آنا کی در راہ دا پتا ہی نہیں جڑا تیرے تک جاندہ ہے اللہ فرمایا پھر انج کر وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ کسے اوس نہ لاویں جنہوں راہ دا پتا ہے کسے اوس نہ لاویں جنہوں راہ دا پتا ہے او آجڑی پیا بکریاں چارے نا تے آئی ویلا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ نہ چکے ہو مات کدرے کو شہید نہ ہو جائے بے مرشد نال میں کدے بولیا نہیں جی دا مرشد داتا صاحبے ہو بولے سبحان اللہ اور اے بھی گالو سنگا داتا لیو جویری دے قدمہ چے بیٹھن والے ہو حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب المشائخ آپ ارشاد فرماندے نے شیخ المشائخ محبوب الہی فرماندے نے جدہ کوئی مرشد نہ ہوئے او داتا صاحب دی کتاب کشف المحجوب سامنے رکھ کے پڑھنا شروع کر دے بے او دی مرشد دی ضرورت پوری ہو جاوے
یعنی داتا صاحبوں نے کہ آج بھی کو داتا دا تصور کر کے داتا پیا نو اپنا مرشد من لبے آج بھی داتا صاحب دا فیض او دے سینے تے جاری ہو جاندہ ہے. گرامی قدر حضرات او آجڑی پیا بکریاں چارے تے اے ٹائم سی تے آجڑی بکریاں چار رہا تے ایک بگیاڑ بکری دے پیچھے لگ گیا. بکری ڈردی دور چلی گئی. اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی. بکری دلدل چ پھنس گئی. پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی او بھی دلدل چ پھنس گیا. تے بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری نو کہنے لگا ڈوب کے ماں بھی مر چلے ہیں تے ڈوب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہس نہیں ہے. تے بکری کہنے لگی او سورج وال ویکھ. بگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈوب دے شام پہ ہوندی ہے تے ڈیگر دا ویلا ہو گیا ہن یا دیرا چھا جانا ہے تے دوواں ڈوب کے مر جانا ہے میں رونا تو کیوں ہس نہیں ہے. بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد سورج ڈوب جانا ہے تھوڑی دیر دے بعد شامیں ہو جانیاں نے. میرے آجڑی نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا. میرے مالک نو میریاں فکراں لگ جانیاں نے. انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کڈ کے لے جانا ہے تے میں ہسنی ہوں تیرا کی بنے گا یہ تیرا تے مالک ہی کوئی نہیں. داتا پیا دے قدمہ چاہنے والے ہوں پتہ چل گیا پیچھے سائیں جو دے ہون بچانے آئی جاندے پیچھے سائیں جو دے ہون یا رسول اللہ پتہ چلے سائیں جو دے ہون تے بچان آئی جاندے نے. ہو سکتا پڑھے لکھے نوجوان آکھن آسی صاحب تُسا شیر تے بگیاڑ دی گل سنا دیتی آمد انہوں قرآن دی دلیل دے وہاں نہیں بولے سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. آج جڑا اس تو اچھا سبحان اللہ بولے قیامت تک دی نسل چا حافظ قرآن پیدا فرما. اے مسجدیاں دیواراں گونج اٹھن آج تو بعد جڑا بھی داتا پیا دی بارگاہ چا حاضری دیوان آوے انہوں دیواراں جو سبحان اللہ دی آواز سنی جاوے پتہ لگے داتا پیا دا عرص ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سان. میری ملت دے نوجوانوں جدو زلیخہ حضرت یوسف نو او 7ویں کوٹھڑی چلے گئی نا 7 دروازے بند کیتے تے 7 تالے. توجہ میرے والے 7 تالے لگا کے نا تے اپنا دوپٹہ اتاریا. دوپٹہ اتار کے زلیخہ نے انج سٹیا تے سامنے دا بت سی جدی وہ پوجا کر دی سی بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا تے حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخہ اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے. کہنے لگی یہ میرا رب ہے میرا پروردگار ہے اے میرا معبود ہے معاذ اللہ تے میں اے دے چہرے تے دوپٹہ اس آواز تے دیتا میں گناہ کر لگی ہوں میرا رب میں نو ویکھے نا. تے حضرت یوسف فرمان لگے بی بی تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے. ہن اے دے اگے رب دے قرآن نے رنگ تے نقشہ کی پیش کیتا. اللہ نے فرمایا عورت اپنا کپڑا اتار کے دوپٹہ اتار کے تے حضرت یوسف دے قریب آئی تے کہنے لگی قالت حیت لک کہنے لگی بے یوسف جلدی کر. داتا پیا دے قدمہ چون والے نوجوانوں زمانے دی سب تو خوبصورت عورت ہوئے زمانے دا سب تو خوبصورت مرد ہوئے وقت دی ملکہ ہوئے دولت مند حسین عورت ہوئے 7ویں کوٹھڑی ہوئے دیکھن والا بھی کوئی نہ ہوئے تے عورت دوپٹہ اتار کے تے آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر. پھر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ پتہ چلیا نیک او نہیں ہوندا جیڑا محفل چ نیک ہوئے نیک او ہوندا جیڑا تنہائی چ بھی نیک ہوئے. اپنیاں تنہائیاں پاک کرو داتا پیا دے بارگاہ چاہنے والے ہو. ہن اگے قرآن نے رنگ کی پیش کیتا جدو زلیخہ حضرت یوسف دے قریب آئی نا قریب آئی اللہ نے رضا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ
وہم بها لولا ارآ برہان ربی پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی جے یوسف اللہ دی دلیل نہ بیخ دے ان اللہ دی دلیل کی ہے جدو زلیخا یوسف دے قریب آئی اللہ دے نبی یوسف نے گھبرا کے دیوار بل بیکھے آؤ سامنے دیوار چاپنو آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہیں اپنے دندان دے نیچے انگلی دبائی ہے فرمایا پتر یوسف دوڑ جا پتر آپ بھی نبی ہے تیرا باپ بھی نبی ہے تیرا دادا بھی نبی ہے پردادا بھی نبی ہے فرمایا پترا نبیاں دی اولاد ہے پترا گناہ نہ کری دوڑ جا حضرت یوسف دروازے بل دوڑ پہ تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چل گیا پیچھے سائیں جھنڈے آن بچانے آئی جانے اور یوسف تے ستویں کوٹھڑی بیچ تے یعقوب کنان ہے پر سائیں آئے نا سائیں آئے قرآن کہندہ آئے آسان کر کے عرض کرا کسی نو کمرے چ بند کر کے تالا لگا کے تے 7 تالے لگا کے آنکھو دوڑ وہ دروازے بل دوڑے گا نہیں نا پر 7 تالے لگے تے یعقوب نے فرمایا یوسف دوڑ جاؤ تے یوسف دروازے بل دوڑے جنہوں تالا لگا سے نہیں سمجھے تے آسان کرا اب بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے پر جدو ماں اچھالے تے بچہ حسد ہے کیوں وہ بھی اچھال رہے ہے ماں بھی اچھال رہی پر لوگا والی بچہ روندہ ہے ماں والی حسد ہے کیوں بچے نو ماں تے یقین ہوندہ ہے میری ماں میں نو ڈگر نہیں دینا یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی کہ سائیاں ڈگر نہیں دینا وہ بھی دروازے بل دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے سنو پیر باہو نے انہوں کی میں بیان کیتا لے چلنا جے کواری بولو سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی باغن چھٹے میل اتھی کر دے چیتا وچ ذرا میل نہ رکھے سیکھواتے میرا مرشد ویسے سیکھواتے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے اے ساڈا مرشد باہو اے جوگ جوگ جیوے ساڈا مرشد باہو اے ہر دم جیوے ساڈا مرشد باہو ایک باری ہاتھ جو کے سارے کبھو اے دم دم جیوے اے ساڈا مرشد باہو اے جم جم جیوے ساڈا مرشد باہو پھر جگ جگ جیوے ساڈا مرشد باہو پھر دم دم جیوے ساڈا مرشد باہو جیڑا لونو دے بچ بسے ایک باری سارے ادھر اشارہ کر کے میرے رل کے بڑو جگ جگ جیوے ساڈا داتا باہو جنہیں داتا صاحب دا جل لنگر کھادا او تے ضرور رکھے گا انہیں مل کے سارے اشارہ کر کے کہو اے جگ جگ جیوے ساڈا داتا لوکو اے دم دم جیوے
اے ساڈا داتا باہوں ہر دم جیوے اے ساڈا مرشد داتا باہوں اے ہر دم جیوے اے مرشد داتا باہوں اے جم جم جیوے ساڈا مرشد داتا باہوں اے جیڑا لولو دے وچ وسے بھائی جڑے داتا صاحب نے نا اے امام حسن دی اولاد نے چونکہ داتا صاحب حسنی سید نے آپ بھی علی ہے تے پتر بھی علی دا ہے علی حجویری آپ بھی علی تے پتر بھی علی دا میں مجدد پاک دا نوکرہ مجددیاں میرے مجدد پاک فرما دینے کہ اے سمت چی نہیں پچھلی امتاں جو بھی جننے ولی بنے سن سارے علی دے صدقے بڑے سن تے اسیو دی بارگاہ چاہیاں جڑا آپ بھی علی ہے تے پتر بھی علی دا ہے ہن جڑا علی دا مرید ہے نا وہ بندہ ہاتھ کھڑا کرے ایتھا ہی ہاتھ رکھے ہو ہن نیچے نہیں کرنے ہن مل کے نا پورا زور لگا کے تو سارے نے ملے نال مل کے پڑھنا ہے اے دم دم جیوے ساڈا مرشد داتا لوگوں اے جم جم جیوے اے جوگ جوگ جیوے ہر دم جیوے اے دم دم جیوے ساڈا داتا مرشد اے جوگ جوگ جیوے ساڈا داتا مرشد اے ہر دم جیوے ساڈا داتا مرشد پھر دم دم جیوے ساڈا داتا مرشد جیڑا لولو دے وچ وسے سارے بولو مظہر نور خدا میں پڑھ دے ہوں او بارگاہ جیتے خواجہ جمیری بھی جاندے نے نالے پڑھ دے جاندے تے پڑھ دے کی جاندے نے گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملارا رہنما یار سچی دسو جتے حضرت مجدد پاک بھی ہون جتے بابا فرید بھی ہون
جتے خواجہ معین الدین چشتی اجمیری بھی آوے اور جتے سلطان بہو بھی آوے جتے سارے ولیون کالج یونیورسٹی جائیے نا اتھے لوگ افسر تے وزیر بن دینے داتا صاحب آئیے تے معین الدین بن دینے تسی آئے ہو نا بندہ پارلیمنٹ جو جاوے نا تے وزیر بن کے جاوے تے او دی بڑی قدر کیتی جاندی ہے وزیر صاحب بڑے ووٹ لے کے آئے نے پر قدر او دی ہوندی ہے او دی جتی دی نہیں ہوندی پر جدو داتا صاحب آئیے نا تے گیٹ تے آکھ دنے جی تسی جتی ایتھے اتار جاؤ تے جا کے سلام کرو تو جتی دی راکھی اسی کرانگے اور داتا پیا دی بارگاہ چاہیے بندے دی جتی دی بھی قدر ہو جاندی ہے جتی دی بھی قدر ہو جاندی کیوں داتا دا پرونا بن کے آیا ہے اتھے داتا دا پرونا بن کے آیا ہے جننے اسی آیاں ہزاراں تے لکھاں دی تعداد چاہیاں ساڈا داتا صاحب دے نال کوئی خونی رشتہ نہیں پر روحانی رشتہ ہے لوگ اپنے دادے دی قبر نو بھول جاندے لوگ اپنے پردادے دی قبر نو بھول جاندے پر 1000 سال ہو گیا ہے سنی داتا دا بوا نہیں بھولے نوجوانوں دی وجہ میں یہ سمجھ آئیے او دی وجہ یہ ہے کہ تاجداران دینا وزیران دے بھائی تاجداران دینا امیران دے اے دیوے بلے دے صدا فقیران دے تاجداران دینا امیران دے